میں کو حاجت مند ہوئے اور نال سجے کھبے دکانہ ویکھیا کرو جڑیاں ماڑیاں دکانہ ہوں شیخ سادی فرماندے نے سودے اتھوں بھی لے لیا کرو شیخ سادی رحمت اللہ فرماندے نے جڑیاں ماڑیاں دکانہ ہوں نا وہ سودے انہاں تو بھی لے لیا کرو چنگیاں دکانہ تو سودے نہ لیا کرو جڑے ماڑے لوگ نے نا انہاں نے دکانہ پائیاں ہو سکدا وہ تہاڈا سودا خریدن دی وجہ تو وہ دے گھر دا چولہا بل جاوے اس واسطے دائیں بائیں جڑیاں چھوٹیاں موٹیاں دکان نہ بھی غرض ہوئے نہ بھی ضرورت ہوئے ٹافی خرید لئی بسکٹ لے لیا پاپڑ لے لے مرونڈا لے لیا پینسل خرید لئی ریزر لے لیا شارپنر لے لیا ضرورت نہیں لیکن اگلے دی ضرورت پوری کرنی ہے اپنی ضرورت نہیں پر وہ دی ضرورت پوری کرنی ہے اللہ انہاں اداواں نو شیخ سادی فرماندے نے کہ رب بڑا پسند کردا ہے اللہ بہت پسند کردا وے اج وعدہ کرو کہ ماڑیاں دکاناں تو جنہاں تسی سمجھدے کہ بہت ماڑیاں نے انہاں دکاناں تو بلا غرض بغیر ضرورت تو سودا خریدو گے اچھی بولو یہ گل ذہن چ رکھنی ہے انہاں دکاناں تو تسی سودا لینا چاہے ریزر لو چاہے شارپنر لو چاہے پینسل لو چاہے کچھ لو قلم دوات لے لو پاپڑ لے لو یار مرونڈا ہی چھوٹے ہوندے کھاندے سن تے جے مرونڈا لے لیں گے تو کی ہو گیا کھا لیں گے جے اسی نہیں کھاواں گے تے کسی ہور نوں کھوا دیاں گے ڈبل ثواب ہو جاوے گا